صابران دا بیان شروع ہوئے تو میں بڑے پیار دے نال بڑے ادب دے نال اپنے استاد محترم حضرت علامہ مولانا قاری ذوالفقار علی چشتی صاحب نو دعوت دینا کیونکہ شیر ربانی دا مان ذوالفقار شیر ربانی دا مان ذوالفقار منڈی فیض آباد دی سجان ذوالفقار ممبر تے بیٹھا دل نو لگیا ڈاڈا سوہنا جوان ذوالفقار ساڈا سب دا سردار ذوالفقار غیور بندیاں دا یار ذوالفقار خواجہ شفیع دے پیر چمکے فضل احمد دے پیر چمکے پائی جگ یتے شان ذوالفقار میاں شیر ربانی دا مان ذوالفقار منڈی فیض آباد دی سجان ذوالفقار گل وچ یارو سرور ہوندا گل وچ یارو سرور ہوندا گل عین جے شرع شریف ہووے گل وچ یارو سرور ہوندا گل عین جے شرع شریف ہووے میرے خواجہ دا رنگیا بیان کرے گل ہور بھی یار لطیف ہووے تو بلا تخیر ہتھ بن کے نہایتی ادب دے نال میں دعوت دینا اپنے استاد محترم مرید کتب الوجود ترجمان امام الغیرت ترجمان امام الغیرت مرد میدان حضرت علامہ مولانا قاری ذوالفقار علی چشتی صاحب نو سادانتی آمد تو پہلے ذرا محبت برا نعرہ اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر بول میرے ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ غوثیہ تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے خزینوں میں